الحمد لله، الحمد لله وحده وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، من لا نبي بعده ولا نبوة بعده ولا رسول بعده ولا رسالة بعده ولا معصوم بعده ولا عصمة بعده ولا إمام بعده ولا إمامة بعده ولا قائد بعده ولا قيادة بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. توبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. وقال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. قال النبي صلى الله عليه وسلم: طوبى لعبد لمن وجد في صحيفته استغفارا كثيرا. وقال النبي صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له، أو كما قال صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود پاک۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اک گفتگو اک عنوان تے چلنی پئی، آپ صلی اللہ علیہ وسلم نا خطبہ۔ اس خطبے وچ وی معافی اور توبہ نا ذکر ہوئے، لیکن اج نے دن نی مناسبت نال، چونکہ اج شعبان نی 14 تاریخ ہے اور رات 15ویں اور 15ویں شعبان نے متعلق حدیثاں وچ اس رات لیلۃ البراءت بھی آکھیا گیا، لیلہ مبارکہ بھی آکھیا گیا، لیلۃ الصک، لکھنے نی اور دستاویز نی رات بھی اساں آکھیا گیا، اور لیلۃ المغفرہ، بخشش اور مغفرت نی رات بھی اساں آکھیا گیا۔ تے اس حوالے نال اج نی تھوڑی جہی گفتگو اسی شب برات نے حوالے نال ہی کوشش کرساں کہ اللہ تعالیٰ کرنے نی توفیق دیون۔ ہونی تے اوہ جیہڑی اللہ تعالیٰ کرواون، لیکن عنوان یا موضوع جیہڑا اوہ ایہہ اج نے رات نے متعلق ہے۔ قرآن مجید نی اک آیت ہے، إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم، کہ اک رات ہے جی، جس رات وچ اسی قرآن مجید اس رات وچ نازل کیتا اور اسی رات وچ اسی لوگاں نے معاملات اور انہاں نے زندگی وچ جو کچھ پیش آونے والا ہونا یا پورے سال وچ جیہڑے معاملات پیش آونے والے ہونے، اساں اسی اس ہی راتی وچ اس نے فیصلے اور اساں الگ کر دینے آں کہ بھائی اس سال نے ہن فیصلے نے، ہنا جمنا، ہنا مرنا، اور ای جیہڑی لسٹ ہے، ای فرشتیاں نے حوالے کر دتی وینی، اساں اوکے کر دتا وینا، اور انجے سمجھو کہ اک سال نا پورا حساب کتاب الگ کر دتا گیا۔ اس رات نے متعلق مفسرین نی دو رائے ہن۔ بعض مفسرین لکھیا کہ اس راتی توں مراد ہے لیلۃ القدر، کہ لیلۃ القدر اچ انج ہونا۔ اور بعض علماء آکھن کہ اس رات توں مراد لیلۃ البراءت ہے، جیہڑی 15 شعبان آ۔ تے دوئیں قول علماء نے مذکور ہن کہ ای شعبان ان فیصلے ہونے ہن یا لیلۃ القدر ہونے ہن۔ تے بعض علماء لکھ رہے ہن کہ لیلۃ القدر فیصلے ہونے ہن اور شب برات فرشتیاں نے حوالے کر دتے وینے ہن۔ کہ آئندہ سال نہیں ہی تساں دنیا تے ہن ہن کم ہونے اور ہن ہن جمنے، ہن ہن مرنے، ہن ہن اتنا رزق ہے، سارے معاملات اللہ تعالیٰ نے لکھ دین۔ تے بعض علماء دوواں وچ تطبیق دتی کہ لیلۃ القدر وچ وی کم ہونا اور لیلۃ البراءت وچ وی ای کم ہونا۔ تے اللہ تعالیٰ ای رات براءت، براءت نا معنی کے وے جی؟ دوزخ توں براءت۔ کہ اس راتی اللہ بہوں سارے قیدی چھوڑے نے، بہوں سارے گناہگاراں دوزخ نی قید چوں کڈھ کے جنت نیاں نعمتاں وچ داخل کرے نے، انہاں نے متعلق عمدہ فیصلے کرے نے، بخشش اور مغفرت نا اعلان کرے نے۔ تے اس معنی وچ اساں لیلۃ البراءت۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ مختلف راتاں نا ذکر کیتا۔ ایک ہی آ گئی لیلۃ البراءت، اگر اس تفسیر نے مطابق ہی ہووے تاں لیلۃ القدر آ گئی، لیلۃ المعراج آ گئی، سبحان الذی اسریٰ بعبدہ لیلاً۔ ایک رات جنے ایجھی وی ہے جس راتی وچ میں سوہنیا آسماناں تے کھڑا۔ تے اس رات نا تذکرہ بھی قرآن وچ ہے۔ کدائیں حضور نے زلفاں نی قسم کھادی تاں آکھیا، واللیل اذا یغشیٰ، رات نی قسم جس وقت اس نی روش تاریکی چھا ونجے۔ تے اس رات نی بھی اللہ قرآن وچ قسم کھادی۔ تے ای بھی قرآنی رات ہے۔ انجا ہن اللہ تعالیٰ 10 راتیاں نی قسم کھادی، ولیال عشر والفجر، 10 راتیاں نی ماں قسم ہے۔ تے کچھ راتیں جنہاں نا تذکرہ اللہ تعالیٰ قرآن مجید وچ کیتا، اور بہت ساریاں راتیں جنہاں نا تذکرہ حدیثاں وچ بھی آنا، اور اس ایک حدیث وچ تاں ہر راتی نا ذکر ہے کہ ہر راتی تہجد نے ٹائم میرے رب نیاں رحمتاں انجیاں ہن متوجہ ہونیاں جی کن ای شب برات سمجھ گھنو اور ان چیزاں سمجھ گھنو کہ اللہ تعالیٰ روزانہ راتی اپنے بندیاں اپنی توبہ نی طرف اور اپنی طرف رجوع کرنے واسطے ابھرنے۔ اور شاہ عبدالعزیز محدث دہلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ، حضرت شاہ ولی اللہ محدث دہلوی نے بیٹے ہن اور ہندوستان اور برصغیر نے بہت بڑے عالم ہن۔ ان فرمانے، اللہ اور اللہ نے رسول بھی کچھ راتیاں نی تقسیم بنائی اور اللہ قرآن وچ کچھ راتیاں نے ذکر کیتے ہن، لیکن دو راتیں ایجھیاں ہن یا رات نیاں دو قسماں ایجھیاں ہن جنہاں لوگاں مشہور کیتا۔ کچھ راتیں دی قسم ایجھی، دو قسماں ایجھیاں کہ جنہاں لوگاں شہرت دتی۔ اور ان دو راتیں کیڑیاں؟ فرمایا، شب عابداں و شب دزداں۔ ایک چوراں نی رات تے ایک خدا نے سامنے کھڑونے آلیاں نی رات۔ ہاں جی، راتیں نی ایک تقسیم ای بھی ہوے کہ رات نی تاریکی نا چور بھی انتظار کرینے کہ رات پوے، اسی چوری کراں، ڈاکہ ماراں۔ گناہ کرنے والے گناہ نا انتظار کرینے کہ رات پوے تاں اسی اپنے اعمال کراں اور اپنے گناہ کراں، زنا کراں، شراب وچ رات لنگھائیاں، اللہ تعالیٰ نی بغاوت وچ رات لنگھائیاں۔ انہاں چوراں تے ڈاکواں نی بھی رات ہے۔ تے شب عابداں تے کچھ اس انتظار وچ بھی ہونے کہ رات پوے اور تاریکی دنیا تے پھیلے کہ اسی ادھی راتی اٹھ کے اپنے رب نیاں منتاں کراں۔ ہاں جی، اسی اپنیاں راتاں خدا نی بارگاہ وچ کھڑاں۔ سبحان اللہ۔ ہاں، تتجافیٰ جنوبہم عن المضاجع۔ اللہ انہاں شب عابداں نا تذکرہ اسی قرآن وچ کیتا کہ عبادت گزاراں نی رات کیجھی ہونی؟ تتجافیٰ جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا۔ میرے بندے ہونن جنہاں نے راتی بستر الگ راہنے تے ان بسترے توں اٹھے ہی راہنے۔ انہاں نے بسترے اس انتظار وچ ہونن کہ سرے اتے کوئی آن کے لما پوے، لیکن ان بسترے بچھا کے لوگاں دیاں اکھیاں وچ پردہ پاونے واسطے کہ ساڈا بسترا بھی گھتا پیا تے اسی بھی راتی سونے ہاں، لیکن او راتی سونے شونے، ابھرے، ابھرو تھوڑا جہا۔ راتی سونے، تتجافیٰ جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا۔ انہاں نے پہلو انہاں نے بستراں نالوں الگ راہنے تے وت اپنے رب ابھرینن، پکرینن، سرینن۔ تے ڈرنے بھی راہنے تے امیداں بھی رکھنے۔ ہاں جی، سبحان اللہ۔ انج نہیں کہ راتی جاگ کے تے وت فجری آکڑن کہ اے گناہگارو، ساری رات ستے رہے ہو، منحوسو، چھڑے دے تکو اسی ساری رات جاگنے رہے۔ کئیاں تکن وی نہیں دینے تے کئیاں پتہ وی نہیں لگن دینے۔ تے اللہ اگے رو رو کے اساں جھکا جھکا رونے کہ راتی ساڈا روون وی کوئی سن نہ گھنے۔ تے اپنے رب رو رو کے منا کے آکھنے کہ ساڈا ربا، ساڈے ہن راتی نے سجدے تے رکوع قبول کر گھن۔ تے فجری بانگاں توں پہلے وت لمے پے راہنے کہ گھر والے سمجھن کہ ساری رات ستے رہے۔ ہاں، تتجافیٰ، اک انہاں نی وی رات اے۔ راتی نا بڑا مل اے اللہ نے نزدیک۔ ہاں، رات ہی وی رات اے، اور راتی وچ ہی سارے فیصلے ہونے چنگے اور ماڑے۔ تاں اللہ تعالیٰ ایہہ رات وی تقسیم کیتی، کجھ نیک، کجھ بد۔ بد وی اپنیاں کاروائیاں راتی کرے نیں تے نیک وی اپنی کاروائیاں راتی کرے۔ سبحان اللہ۔ ہارون الرشید خط پیا لکھنا امام مالک آں، تے خط وچ پیا آہنا، حضرت، تسی مدینہ منورہ بیٹھے ہو، مدینہ منورہ برکت والی جگہ، حضور نا شہر ہے، ساریاں برکتاں میں تسلیم کرینا، لیکن اگر بغداد آ ونجو تاں تساں نے علم نا فائدہ بڑا ہوسی۔ اور بڑی دنیا ایتھے، ظاہر ہے دارالخلافہ، اور پوری دنیا توں لوگ بغداد وچ آنے تے وینے پین۔ اس آکھیا، حضرت، بغداد لگے آؤ۔ اک جملہ وی وچ لکھ دتا اس۔ اس آکھیا، حضرت، بغداد نے دیہاڑی نیاں رونقاں ویکھنے آلیاں۔ اگر تسی بغداد آؤ نا، تاں بغداد نیاں رونقاں ویکھ کے تسی بڑے خوش ہوسو۔ مدینہ منورہ نیکی اور عبادت واسطے تے ٹھیک ہے، لیکن بغداد آؤ، بغداد وی رونقاں ویکھنے آلیاں۔ امام مالک جواب لکھیا، معذرت نال جواب لکھیا اور فرمایا، میں مدینہ نہ چھوڑ سکنا۔ پوری دنیا تے جتنی مرضی رونقاں ٹکیاں رہون، ایہہ ساوے روضے والی رونق جے کوئی نہیں۔ ہاں جی، ایہہ جوارِ رسول تے پڑوسِ رسول کیکوں چھوڑ دیواں، ایہہ نہیں چھڈ سکنا۔ وت اک جملہ خط وچ وی امام مالک لکھیا اور پورا وزن والا جملہ لکھیا۔ فرمایا، بادشاہ سلامت، تساں وی لکھیا کہ بغداد نیاں دیہاڑیاں ویکھنے آلیاں۔ اے کاش تساں پتہ لگ ونجے، مدینے نیاں راتیں وی ویکھنے آلیاں۔ نہیں، نہیں، اتنے ابھرنے نہ، ایہہ ہن گرمیاں آ گئیاں، مصیبت بنی راہسی تساں آلی۔ ایہہ نہیں ابھرنا، ابھرنا مسیت ہل ونجے۔ کہ اگر بغداد نے دن ویکھنے آلے، تے میرے نبی نے شہر نیاں راتیں وی ویکھنے آلیاں۔ مسجد نبوی وچ وی جیہڑیاں راتیں نیاں بہاراں لگنیاں تے رات نیاں رونقاں لگنیاں، ادھروں ڈیکاں آنیاں پیاں، ادھروں رونے نیاں آوازاں آنیاں پیاں، ادھروں گناہاں نیاں معافیاں نیاں درخواستاں ہونیاں پیاں، تے خدا نیاں رحمتاں نا نزول ہونا پیا۔ جس مدینے نی رات تک گھدی، اساں دنیا نی وت کوئی روشنی نفع نہیں دے۔ ہاں، انہاں اگے پتہ ہے کہ وے۔ ہاں، حضرت فاطمہ فرمینیاں، دنیا تے لوگ وتنے خوشبوواں ملینے تے مشک اور عنبر تے فخر پئے کرینے۔ صبت علی، ماذا علی من شم تربۃ احمد الا یشم مدی الزمان غوالیا۔ تساں دیاں ساریاں خوشبوواں تساں جنے مبارک ہوون، جنہاں میرے نبی نی قبر نی مٹی سنگھ گھدی، انہاں دنیا نی کوئی خوشبو مزہ نہیں دے۔ ہائے، ایتھے قبراں چوں پئیاں خوشبوواں آنیاں۔ جس روضہ رسول نی دھول چٹ گھدی، اساں کائنات نی مشک تے کستوریاں کے تکنیاں؟ ارے، مومن واسطے اس توں وڈی تاں کوئی شے نہیں۔ ابھرنے کیوں نہ پئے؟ مومن واسطے تاں اس توں وڈی کیہڑی شے وے؟ حضور نا شہر، حضور نی بستی، حضور نیاں گلیاں اور مدینے نیاں رونقاں۔ سبحان اللہ، انہاں نا مقابلہ دنیا نی کوئی نعمت نہیں کر سکنی۔ اگے وی تساں کئی واری سنا رہیا، آ گئی ول سن گھنو۔ حضرت مولانا بدر عالم مہاجر مدنی فرمانے، میں مدینہ منورہ گیا، میں اوتھے ڈھیرے توں اکی جاکتیاں چاول چن کے تے کھانے ویکھیا، میں بڑا ترس آیا کہ مدینے نے چھوہرے تے ڈھیرے توں چا کے کھانا پیا، ساڈی مسلمانی نا کے فائدہ؟ میں جیہڑے مدینے چ رہیا، میں اس نال اور اس نے والدہ نال رابطہ کیتا، یتیم بچہ ہے، اٹھ 10 بھیناں بھرا ہے، اس نی ماؤ، میں کہیا جاکت ماں چا دے، اگر میں اساں ہندوستان گھن ونجاں، اوتھے میں اساں دین پڑھائیساں، علم پڑھائیساں، عالم بن کے وڈا ہو کے آونا چاہے تاں تہاڈے کول آ راہسی۔ تاں ماں غربت نی ماری وئی ہئی، اس آکھیا اگر مہربانی ای کر چا تاں تہاڈا احسان ہوسی۔ اوہ بچیاں وی پتہ، بچہ وی تیار ہو گیا۔ اس آکھیا ٹھیک ہے، میں ہندوستان وچ آساں۔ اوہ میرے کول روز پچھنا ہے، ہندوستان وچ چاچا کیہڑی کیہڑی شے ہونی؟ میں وا تساں ساریاں دسینے ہو۔ ہن جناب کھاونے دیاں ہن شئیاں، تکنے دیاں ہن شئیاں، ہن ہن موسم ہن۔ او جناب شملہ، کشمیر ہے، اور جناب کھاونے دیاں ہن ہن فروٹ ہن، ہن ہن نعمتاں ہن۔ اللہ جتنیاں نعمتاں ساڈے اس علاقے دتیاں نے، نعمتاں کہیں بھی نہیں۔ روز میں کو پچھے تے جا کر خوش ہوئے۔ میں اوتھے وساں تے ہن ہن نعمتاں کھاساں، ہن ہن شئیاں ہندوستان ہی لبھسن، ہن ہن لبھسن۔ ایتھے تاں بھکھ ہے۔ تیل نکلنے توں پہلے مدینے بھکھ ہے۔ اور حضور صلی اللہ علیہ وسلم فرمایا کہ مدینے وچ رہن والے ہو، ایتھے بھکھ آس نے، لیکن ایتھوں نی بھکھ بھی دنیا نے رجے نالوں زیادہ بہتر ہوسی۔ کہیں ہوری جائی تے تسی ونجو اور اوتھے تساں بہاراں لبھن، انہاں بہاراں نالوں میرے مدینے نیاں خزاواں بھی چنگیاں ہوسن، کیونکہ ان خزاواں ہوسن نہیں، انہاں نیاں بھکھاں وچ بھی، اس نار ابراہیم وچ بھی گلزار ابراہیم ہوسن۔ اس توں بھکھ بھی آوے تے مدینہ نہ چھوڑے۔ اور حضور فرمایا، آپ فرمایا مصر فتح ہوسی، لوگ مدینہ چھوڑ کے مصر لگے ویسن، حالانکہ انہاں واسطے مدینہ بہتر ہے۔ شام فتح ہوسی، لوگ مدینہ چھوڑ کے شام لگے ویسن، حالانکہ انہاں واسطے مدینہ بہتر ہے۔ اے کاش کہ انہاں ایہہ گل پتہ ہووے، تاں مدینے توں بہتر تاں کوئی شے نہیں۔ حضرت فرمانے، جا کچھ پچھنا رہیا تے میں دسینا رہیا، تیاری وٹینا رہیا، جس دیہاڑے مدینے چوں ونجنا ہے، آخری ٹائم میں جاکتے نی انگل نپ کے حضور نے روضے تے آندی، اوتھے میں بھی صلوٰۃ و سلام پڑھیا۔ میں اس بچے بھی آکھیا، میں کہا، بچہ، صلوٰۃ و سلام پڑھ گھن، وت اساں ہندوستان لگا ونجنا۔ بچہ میں نال ہے، تیار ہے، اتنے دناں توں خوش باش۔ جیہڑے ویلے صلوٰۃ و سلام پڑھ رہیا نا، تاں میں آکھنا، چاچا جی، ایہہ روضہ بھی ہندوستان وچ آوے۔ سنگیو، اس توں مدینے آلیاں کوئی نہیں پہنچ سکنا۔ ہاں جی، ساری دنیا نے لوگ اکٹھے ہو ونجن، ایمان آلے تے صفتاں آلے، ہن میرے نبی نے شہر نے کہیں عام بندے نال بھی مقابلہ نہیں کر سکتے۔ چاچا، ایہہ روضہ اوتھے آوے۔ مولا فرمانے، میریاں ڈیکاں نکل گئیاں۔ میں کہا، میرا پترا، روئے زمین تے ایہہ صرف تسی خوش نصیب ہو جنہاں اللہ ایہہ نعمت دتی۔ روئے زمین تے ایہہ نعمت ہور کہیں کو نہیں، تساں کو ایہہ نعمت ہے، اور اسی نعمت پچھے تاں سارا جہان چھکی چھکی کے تساں نے بوہے تے آ۔ دنیا کے سلاطین تیرے جاروب کشوں میں، عالم کے سکندر تیری چوکھٹ کے بھکھاری۔ یا دنیا نے بادشاہ اسی روضے تے تاں بھوکر مارنے واسطے آنے، تے دنیا نے سکندر اسی روضے نے چوکھٹ نے بھکاری۔ ساری دنیا نے بادشاہ ون، لیکن علامہ رازی لکھیا اپنی تفسیر وچ، یمسحون علی وجوہہم تراب باب روضتک یا تراب روضتک، کہ اے میرے نبی، تہاڈے تے کروڑاں سلام ہون کہ دنیا نے شہنشاہ بھی تہاڈے روضے نی مٹی اپنے تاج اور اپنے متھے تے ملنے سعادت سمجھ۔ بادشاہی کیہڑی شے ہے؟ مدینے نی مٹی کہیں مل ونجے تاں بادشاہ بھی فخر کرے نا کہ میرے متھے تے ہی مٹی لگے، جیہڑی مٹی ماں حضور صلی اللہ علیہ وسلم نے روضے توں لگی۔ نا کہ ایہہ نعمت ساڈے کو۔ جاگنے بیٹھے ہو؟ مولانا فرمانے، 10 دیہاڑاں توں جس چھوہریاں، 15 دیہاڑاں توں میں تیار کیتا ہویا ہے، تے چھوہر بھی خوشی نال تیار ہے، ماؤ بھی بھکھاں نی وجہ توں اجازت دے دتی، اس میرے ہتھ وچوں انگل چھڑا کے دی۔ اس آکھیا، چاچا، اگر ایہہ کوئی نہیں نا، تاں وت میں ہندوستان ہی نہ آں۔ ہاں جی، کیونکہ اسی بھکھ تے تریہہ برداشت کر سکنے ہاں، اس روضے نی جدائی برداشت نہ کر سکنے۔ ساڈی پہچان ہی روضہ، ساڈی عزت ہی روضہ کہ اسی مدینے آلے ہاں۔ تے میں اس روضے چھوڑ کے، فرمایا، میرے ہتھ چوں ہتھ چھڑا کے دا، کہ مدینہ نہیں چھوڑ سکدا۔ ہاں جی میرے محترم، راتیں بڑیاں، شب عابداں و شب دزداں۔ کجھ راتیں چوراں نیاں، بندے آہندے اج رات چوراں نی آئی۔ سارا کجھ بھہہ گئے، 10 گھر بھن گئے، 50 گھراں سن لا گئے، اتنے گھراں چوں مال کھول کے گھن گئے۔ اج رات چوراں نی آئی۔ حضرت شاہ عبدالعزیز فرمانے، رات چوراں نی بھی ہونی تے رات عبادت گزاراں نی بھی ہونی۔ سبحان۔ حضرت محبوب سبحانی، حضرت عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ، سنجر نے بادشاہ، سنجر علاقہ اک، جس نے حضرت معین الدین اجمیری، انہاں سنجری وی آکھنے۔ سنجر اک شہر اور علاقے نا نام اے۔ اس نے حضرت رہنے آلے عراق نے اندر غالباً، اور اتھوں وت آئے افغانستان، اور افغانستان توں دہلی، اور وت دہلی چوں اجمیر وچ ونج کے تشریف فرما اور اتھے قبر بنی۔ تے اس سنجر نا جیہڑا بادشاہ اے، اس حضرت عبدالقادر جیلانی رحمہ اللہ آکھیا، اس آکھیا، حضرت، تساں نی خانقاہ تے بڑا خرچہ، ایہہ جیہڑی سنجر نی حکومت اے نا، ایہہ اس نے وچ اک صوبہ نیمروز، اس نیمروز نی حکومت میں تساں لکھ دینا، ساری آمدن تساں لبھسی، تسی اپنی خانقاہ تے اساں استعمال کرے۔ حضرت اس جواب وچ اک شعر لکھیا اور اس شعر وچ اک جملہ لکھیا۔ اگے تساں اک گل سنائی گئی، اس توں مختصر پیا سنانا۔ حضرت لکھیا، فرمایا کہ بھائی، ایہہ نیمروز نی حکومت تہاں مبارک ہووے، سنجر نیاں حکومتاں وی تہاں مبارک ہوون۔ اساں جس دیہاڑے نے نیم شب نی حکومت لبھی، اساں نیمروز نی حکومت نی لوڑ ہی نہیں۔ ساڈی خانقاہ نیم شب نی حکومت تے چلنی پئی، نیمروز نی حکومت تے خانقاہواں نہیں چل سکدی۔ بادشاہاں نی آمدنی تے مہینہ چلسی، 2 مہینے چلسی، بادشاہ مر گیا تے پتر آسی، اوہ آکھسی، اورا واپس کر میری جائیداد۔ خانقاہواں نیمروز نی حکومت تے نہیں چلنیاں ہونیاں۔ خدا نے دینی ادارے اور خانقاہواں نیم شب، ادھی راتی نی حکومت نال چلنے۔ نیم شب آہنے ادھی راتیاں۔ اساں جیہڑی ادھی راتی نی حکومت حاصل اے، اسی اس حکومت نال سارا کم چلینے۔ سبحان اللہ۔ گدڑیاں وچ جان جنہاں دی، گدڑیاں وچ جان جنہاں دی، ہاں، انہاں کھلیاں راتی کڈھیاں او۔ سک ماہی دی ٹکن نہیں دیندی، لوگ انھے دیندے بدھیاں او۔ انہاں آکھیا جیہڑے گدڑیاں وچ لال چھپے ہوئے ہن نا، تسی آہنے انہاں بابیاں بزرگاں، انہاں ہنجے کمبل ولیٹے ہوئے ہن تے گدڑیاں ولیٹیاں ہوئیاں ہن۔ ایہہ جنہاں اپنے آپ گدڑیاں چھپایا ہویا، انہاں جنے دیہاڑی گدڑیاں وچ نہ تکیا کرو، انہاں راتی مصلیاں تے تکیا کرو۔ ایہہ زمین اور آسمان نی حکومت، انہاں نے راتی نے سجدے زیر و زبر کر دینے۔ سک ماہی دی ٹکن نہیں دیندی، لوگ انھے دیندے بدھیاں او۔ اسی جنے ادھی راتی اٹھنے آں، لوگ اساں برا بھلا آکھنے، بابا راتی لوٹے کھڑکانا رہنا، بوہے کھلینا رہنا، ٹھک ٹھک لائی رکھنا، نہ آپ سونا نہ اساں سون دینا۔ فرمایا نا کے پتہ انھیاں شودیاں، انج راتی نے انھے، ان دیہاڑی تکنے آلے، اسی راتی تکنے آلے۔ ہائے، ہائے، ہائے۔ نہ ابھرو تسی، نہ ابھرو۔ میں لکھاں روپیاں نی گل کر گیا۔ نالے اساں کہیں نی محبت اے جیہڑی اساں پون نہیں دینی، ان اس محبت توں انھے جیہڑی اساں اٹھن نہیں دینی۔ انہاں رضائی پسند اے، اساں اس نی رضا پسند۔ سک ماہی دی، ماہی اللہ پئے آکھنے، اللہ نی محبت اساں ٹکن نہیں دینی۔ لوگ جنے اساں فجری گالیاں کڈھے۔ اندر میرا حق تپایا، اساں کھلیاں راتی کڈھیاں او۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پہلے شعر وچ میں شاید مصرع غلط پڑھ گیا۔ گدڑیاں وچ جان جنہاں دی، اوہ راتی جاگن ادھیاں ہو۔ ہاں، جنہاں وچ جان اے، انہاں جنے ادھی راتی اٹھ ویندے، دیہاڑی نہ تکیا کرو، انہاں ادھی راتی تکیا کرو۔ سک ماہی دی ٹکن نہیں دیندی، لوگ انھے دیندے بدھیاں ہو۔ اندر میرا حق تپایا، اساں کھلیاں راتی کڈھیاں ہو۔ ہاں جی، اندر کوئی اگ جنے لگی ہوئی ہووے تاں ہی بندہ راتی جاگنا، نہیں تاں بسترے توں اٹھنے توں کیہڑا دل کرے نا۔ رات اٹھن دینی، رات انہاں ہی اٹھن دینی جس انتظار وچ جیہڑے ہونے کہ رات پوے کہ رب نے بوہے تے ونجاں۔ تن تھی ماس جدا ہویا باہو، لین جھلارے ہڈیاں ہو۔ جنے ساڈے جسم نالوں، ساڈیاں ہڈیاں نالوں، ساڈے ماس جدا ہو گئے خدا نے خوف دی وجہ توں۔ ساڈیاں ہڈیاں جھلارے پئیاں گھنیاں۔ اور بندہ آہنا، ای بابا فجری مرسی تے پچھاں مرسی، ای نہ کھانا نہ پینا، اسی سک سک کے ہڈیاں ہو گئے آں۔ لوگ پتہ نہیں کے سمجھدے ہن، ساڈے کوں پچھو جنے اساں کہیں نی محبت ہنج کر دتا۔ سبحان اللہ۔ اندر میرا تن تھی ماس جدا ہویا باہو، لین جھلارے ہڈیاں۔ ہڈیاں پئیاں ہلنیاں جلنیاں، انج پئیاں راتیں گزرنیاں۔ تے میرے دوستو، اللہ تعالیٰ کجھ راتیں بنائیاں، جنہاں راتیاں نا تذکرہ اس قرآن اور حدیث وچ کیتا۔ انہاں راتاں وچوں ہک رات میرے رب ای شب برات بھی بنائی کہ اے سال بھر نے گناہگارو، سال بھر جنہاں میرے تے کنڈ کیتی، سال بھر جیہڑے میرے کوں پراں رہے ہو، اگر اس ہک راتی وچ بھی اپنے گناہاں توں توبہ کرنے واسطے میرے بوہے تے آ ونجو، تاں کائنات وچ ہک بوہا جیہڑا کئی واری بھی کھلن لگیا پچھلیاں گناہاں نا طعنہ نہیں دینا۔ انج کئی ویلے بھی تساں نہ آکھسی کہ بیرونِ خانہ چے کردی کہ درونِ خانہ آئی۔ باہر کے کرنا رہیا، اج اندر آ رہیا۔ کئی ویلے بھی انج نہ آکھسی۔ ہر وقت بوہے لتھے پین۔ تے لتھے کے پین؟ حضرت عبدالقادر جیلانی، میں نے ہن بیان انجے ہن آکھیا نا کہ بوہے فجری اس نے بوہے لتھے پئے ہونے سحری نے ٹائم۔ مائی بھی وچ بیان وچ بیٹھی ہئی، اٹھ کھڑوتی۔ اس آکھیا، حضرت، اپنے رب نا تعارف تاں سوہنا جیہا کراؤ۔ گل ایڈی چنگی انہاں نے کیتی، ایڈا وڈا منہ ہے تے گل بہوں نکی چا کیتی نے۔ حضرت فرمایا، کیوں ہے؟ اس آکھیا، ایہہ کیوں پئے آکھنے ہو؟ ادھی راتی اس دے بوہے لتھے پئے ہونے۔ لوکاں دسو، اس نا بوہا وی کوئی نہیں۔ ہائے، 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 سبحان اللہ۔ اللہ کئی مومن نے منہ چوں گل کڈھ دینے، وڈکی نے منہ چوں کڈھا دتی کہ حضرت انج نہ آکھو کہ سرگی اس دے بوہے لتھے پئے ہونے۔ انہاں دسو، اس نا بوہا وی کوئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جس بوہا لایا ہی نہیں دنیا تے، ہک اللہ بادشاہ ہوئے۔ سارے بادشاہ راتی اپنے دربار بند کر چھوڑے نے، دروازے تے دربان کھڑے ہوئے نے، انہاں نے کوٹھیاں وچ، انہاں نے دفتراں نے اوقات توں علاوہ کوئی بندہ بوہا دستک نہیں دے سکنا۔ ہک دروازہ جیہڑا بند ہی نہیں ہونا، ہر وقت کھلا۔ ابھی کوئی نہیں، علاقہ کھلے نے۔ جیہڑے وی آؤ، ھل من تائب۔ اللہ تعالیٰ 24 گھنٹے وچ سحری نا ٹائم بنا دتا توبہ واسطے۔ ہفتے وچ جمعرات نی رات بنا دتی، جمعے والے نا دن بنا دتا، عصر توں مغرب تک نا وقت جمعے والے دن مقبولیت نا رکھ دتا۔ سالے بعد شعبان نی 15ویں رات دے دتی، سالے بعد رمضان نا پورا مہینہ دے دتا۔ رمضان نے مہینے وچ اگر کوئی کسر رہ گئی تاں آخری 10 دن نیاں راتاں دے دتیاں۔ انہاں راتاں وچ کوئی کسر رہ گئی تاں طاق راتاں دے دتیاں۔ انہاں طاقاں وچ کسر رہ گئی تاں ہک لیلۃ القدر دے کے فرمایا، جیہڑا ہک ہی راتی جاگ گھدا، میرے نزدیک اس 1000 مہینے نی عبادت کر۔ ان راتاں پئیاں لبھنیاں نے گناہگاراں واسطے، نیکوکاراں واسطے نہیں، گناہگاراں واسطے۔ سبحان اللہ۔ اور میرے دوستو، میں تے گل تساں اگے بھی آکھنا رہنا کہ حضور نے ہونے تے خدا نے ہونے وت بھی بندہ اگر بخشش نہ گھنے تاں روئے زمین تے وت اس توں وڈا کالا تے بدبخت تاں کوئی نہیں۔ ہاں جی، اللہ 70 ماواں نالوں بھی زیادہ پیار کرنے والا، روزانہ بخشش نے بہانے بناونے والا۔ تے اتوں بعد حضور نا جیہڑا کلمہ پڑھی بیٹھے ہو، ابھرو چا، گونگے بنے بیٹھے ہو کہ ابھرنے نہ ہو۔ اتوں حضور نا کلمہ۔ سبحان اللہ۔ بڑی عجیب حدیث کنز العمال وچ علامہ علی متقی نقل کیتی، بڑی خوبصورت حدیث۔ حضور صحابیاں پہ آ رہے ہیں، صحابہ بیٹھے ہوئے ہیں۔ آپ فرمایا، میں اپنی، توجہ کرے ذرا، اس نے پہلا جملہ ہی ہے جا کے بندے نا سر مارنے تے دل کرے نا۔ حضور صحابہ پہ آ رہے ہیں، میں سب توں زیادہ چنگا اپنی امت نے گندیاں واسطے۔ نہیں سمجھ آئی؟ سمجھ نہیں آئی۔ میری امت نا جتنا کوئی گندا نا، اتنا میں اس واسطے چنگا۔ جتنا گندا، اتنا میں اس واسطے۔ انا خیر لشرار امتی، امت نے بریاں واسطے میں سب توں اچھا۔ ایک قبیلہ مزینہ، عرب وچ قبیلہ، اس لے اک بندہ بیٹھا ہے، اس آکھیا، یا رسول اللہ، جیہڑی گل تسی فرمانے پئے ہو کہ امت نے گندیاں واسطے تسی بہت چنگے ہو، تے وہ چنگیاں واسطے کے وے؟ تسی گندیاں واسطے چنگے ہو، تے جیہڑے تساں نی امت نے چنگے، انہاں نے متعلق کے ارشاد ہے؟ آپ فرمایا، میری امت نے چنگے، میری امت نے بہتر لوگ اپنیاں نیکیاں نی وجہ توں جنت وچ لگے ویسن۔ سب توں زیادہ میرے تائیں تکنے آلے تے قیامت دیہاڑے گناہگار ہوسن، جنہاں میری شفاعت نی ہڈ ہوسی اور میری شفاعت نے امیدوار ہوسن، ہن تاں گناہگار ہن۔ نیکاں کوں تاں کہیں کوں نمازاں نکل آسن، کہیں کوں روزے نکل آسن، کہیں کوں صدقہ، کہیں کوں خیرات۔ جنہاں نال کوئی نہیں، قیامت دیہاڑے میں انہاں نال۔ اور وت آپ فرمایا، اور بڑی عجیب گل فرمائی، فرمایا، انہا مباہاۃ یوم القیامۃ، میری ای شفاعت اور میری سفارش قیامت والے دن برحق ہے، اور میری امت نے گندے توں گندے بندے بھی میری شفاعت نال حق پہنچسی، الا ان ینتقص اصحابی۔ جملہ سنے تے بات اس تے غور بھی کرے۔ فرمایا، گندے توں گندا بندہ بھی میری سفارش چوں نفع اٹھیسی، سوائے اس نے جس دنیا تے میرے صحابہ بکواس کیتی، جس میرے یاراں دیاں غلطیاں کڈھیاں اور میرے صحابہ نی کمی اور کوتاہی بیان کیتی، اساں دس دیو کہ اس نال تے میرا کوئی تعلق نہیں۔ ہک اس توں علاوہ جتنی مرضی کہیں گندگی چائی وئی ہوئی، میری امت نا گنہگار توں گنہگار بھی میری سفارش وچ لازمی آسی۔ تے میرے محترم، ادوں سفارش کھڑی، ادوں اللہ نی رحمت کھڑی، وت ہن بہانے بنا دتے نیں۔ بھائی ہن توبہ کر گئے، ہن کر گئے، ہن کر گئے، ہن کر گئے۔ اللہ حضرت داؤد علیہ السلام تائیں وحی بھیجی، فرمایا، داؤد، اے داؤد، اگر تواں پتہ لگ ونجے اور لوگاں پتہ لگ ونجے کہ امت مخلوق نے گناہگاراں واسطے کیف انتظاری لہم و رفقی لہم و شوقی الی ترک معاصیہم۔ ترے گلاں اگر لوگاں پتہ لگ ونجن، اور لوگ بھی کیہڑے؟ نمازی تے تہجد گزار نہیں، جیہڑے میڈے دائیں کنڈ کیتی وتنے۔ یدبرون نے الفاظ ہن، جیہڑے میڈے دائیں کنڈ کیتی وتنے نا، اے داؤد، اگر انہاں پتہ لگ ونجے کہ میں انہاں نال کتنی محبت کرینا، جیہڑے ماں کنڈ کیتی وتنے، توجہ کرے، جیہڑے ماں کنڈ کیتی وتنے، اگر انہاں پتہ لگ ونجے کہ میں انہاں نال محبت کتنی کرینا، میں انہاں واسطے نرم کتنا، رفقی لہم، میری نرمی انہاں پتہ لگ ونجے، و شوقی الی ترک معاصیہم، تے گناہگاراں نے گناہ چھوڑنے نا ماں کتنا انتظار رہنا کہ کیہڑے ویلے میرا بندہ توبہ کرے، کیہڑے ویلے گناہ چھوڑ دے۔ کئی ویلے تے ونج کے دوئے ہتھ چا چائے تے آکھے، یا اللہ، ہن میری بس، میں اج توں بعد تہاڈی نافرمانی نہ کرینا۔ ماں اس ہتھ چاونے نا کتنا انتظار ہے۔ اے داؤد، اگر انہاں گناہگاراں پتہ لگ ونجے، تاں اس پتہ لگنے توں بعد ان اس شوق اچ، میرے تک پہنچنے نے شوق اچ ان مر ونجن اور انہاں نیاں شاہ رگاں کٹیاں ونجن اور انہاں آکھن کہ کیہڑا ویلا ہووے کہ اسی اپنے رب کول پہنچاں۔ گناہگاراں واسطے میرا شوق کہ ای گناہواں چھوڑن، میری انہاں واسطے نرمی، میری انہاں دی محبت، اگر انہاں پتہ لگ ونجے تے ان مر ونجن میری محبت نے شوق اچ، لیکن میں پردہ پایا وا کہ ٹھیک ہے میرا بندہ، او کر گھنو، قیامت دیہاڑے آسو تے تساں نے ایمان نہیں مل لا کے تساں نال مہربانی کر چھوڑساں۔ اگلا جملہ بھی اللہ تعالیٰ فرمایا، فرمایا، اے داؤد، ای انہاں واسطے جیہڑے اللہ راضی پئے کرینے، پنج ٹائم دیاں نمازاں پئے پڑھنے، روزے پئے رکھنے، اللہ راضی کرینے پئے۔ اللہ فرمایا، داؤد، اگر انہاں گناہگاراں واسطے میڈے ہن ارادے، تے جیہڑے ٹرنی منڈھ دے منہ کر کے پین، انہاں نال میں کی کریساں؟ نہ، انج نہ ابھرے جی، ہن ابھرنا چاہیدا اے۔ اگر گناہگاراں واسطے میرے ہن ارادے کہ میں انہاں واسطے محبت وی کرینا، نرمی وی کرینا، انہاں نی توبہ نی انتظار وی کرینا، تے جنہاں منہ ہی منڈھ دے کیتا وا داؤد، انہاں وت جیکوں میں ہائیں نال لیساں، توں آپ تک گھن وت کیکوں لے۔ تے توبہ آلا نا تے مقام کدائیں کھڑا نا۔ توبہ اللہ تعالیٰ اس راتیاں، حضور صلی اللہ علیہ وسلم، حضرت عائشہ فرمایا، عائشہ، اس راتی وچ قبیلہ بنو کلب، ایہہ عرب وچ اک قبیلہ اے اور بکریاں نا شوقین اے۔ اس قبیلے نا ہر بندہ اپنے گھرے وچ اس بکریاں نے اجڑ رکھے ہوئے۔ اور عرب وچ ہی مثال دتی وینی اے کہ فلانے کول اتنیاں بکریاں ہن جتنیاں قبیلہ بنو کلب وچ ہن، اور فلانے قبیلے، فلانا قبیلہ۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، عائشہ، قبیلہ بنی کلب نیاں جتنیاں بکریاں، انہاں نے جسم تے جتنے وال ہن یا جتنیاں بکریاں ہن، اللہ اس توں بھی زیادہ اس راتی میری امت نے گناہگاراں آزاد کرے۔ سوائے ترے بندے نے۔ انہاں چوں اک، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، کینہ پرور آدمی، بغض اور حسد، مسلماناں نال ناراض رہنے والا آدمی، قطع رحمی کرنے والا، بھراؤ نال بھڑے وا، بھینو نال بھڑے وا، پھوپھی نال بھڑے وا، تے شب برات نی پوری رات رونا رہیا اللہ اگے۔ اللہ فرمانے پین، 10 راتی ہے جیاں رونا رہوے، جاں تک جنہاں نال رسیا وا، انہاں نال صلح کر کے میرے اگے نہ آسی، اس نے ہنجواں نی کوئی قیمت۔ ہاں، اس توں نفلاں تے زورا نہیں دیونا کہ جناب راتی مسیتیاں بھریاں پیاں تے نفلاں تے زورا، تے باقی جیہڑے کم پچھے کرینا پیا، انہوں اتھے ہی چھوڑ آیا۔ ان مکا کے نفلاں تے آونا، وت انہاں نفلاں نا مل پوسی۔ کیوں؟ اس واسطے کہ جس پیغمبر دسیا نا کہ اس راتی عبادت کرو، اللہ معاف کرینے، اسی پیغمبر اسی حدیث دسیا کہ اگر ہی بیماری ہوئی تو گناہ معاف کونا ہوسن۔ یعنی جیہڑا مسلمان مسلمان نال ناراض ہے، اللہ آکھنے، پہلے ہکی دنیا معاف کر کے آؤ نا، تساں نے تے نکے نکے جرم ہن، انہیں ہکی دنیا معاف نہ کرینے، تے میرے کول 70 سالاں نے اکٹھے ہکی راتی معاف کروانے ہو؟ پہلے اپنے نکے نکے معاف کرو، تے بعد میرے کول آؤ۔ جیہڑے ویلے تسی معافیاں منگ کے تے ہکی دنیا معاف کر کے آسو، تے میں فرشتے آکھساں، ای اپنے لیڑ مکا آیا، تے میرے کول آیا، تے اسی بھی اپنے لیڑ مکائے نے۔ ہاں جی، تے فرمایا، جیہڑا کہیں نال ناراض ہے، اپنی صلح نہ کر رہے، تے اس نے گناہاں نی معافی اس راتی بھی نہیں ہونی۔ دوآ فرمایا شاحن، شاحن نے دو معنی، اک بدعتی جیہڑا دین وچ بدعت ایجاد کرے یا بدعت تے عمل کرے۔ فرمایا جتنا مرضی رونا رہے، اس رونے والے نے گناہاں نی معافی شب برات چھوڑ کے لیلۃ القدر وچ بھی نہیں ہونی۔ ہاں، اس گناہ توں توبہ کرے تو وت معاف ہووے۔ اور دوآ شاحن نا معنی دل وچ کینہ رکھنے والا، کینہ رکھنے والا آدمی۔ اور تریا آدمی، اک حدیث وچ شرابی اور اک حدیث وچ ماؤ پیو نا نافرمان۔ ماں بھڑی وئی، پیو بھڑا وا، تے روزے رکھ رکھ کے رونا پیا، پہلیاں صفاں نمازاں پڑھنا پیا، تے اللہ نال بڑیاں منتاں زاریاں۔ اللہ تعالیٰ فرمانے پئے، جتنا مرضی رونا رو، تہاڈے اس رونے نا کوئی مل نہیں، جاں تک ماؤ تے پیو راضی کر کے، تے وت بہوں لمے نفلاں نی بھی لوڑ نہیں، انہاں راضی کر گئے تے انہاں تہاں دعا دے دتی نا، تہاڈیاں ہزاراں راتیاں نالوں انہاں نی اک دعا تہاڈے واسطے بہتر۔ اس توں میرے محترم کوشش کرنی اپنے ان معاملات بھی ٹھیک کرنے۔ کدیں کینہ بغض ہے، سینہ صاف کرنا، اپنی طرفوں صاف کرو، اگوں اللہ تعالیٰ توفیق دیسن۔ کہیں نال ناراضگی ختم کرو، نکا بن ونجو، معافی منگ گھنو، اللہ تساں نی عزت ودھا دیسن۔ اور اللہ نی بارگاہ وچ بھی سرخرو۔ انجے اساں سنگ پھسائے وین، وڈے جنے بنے وین، بھراؤ نال بھڑے وا، بھینو نال بھڑے وا، ان بھڑنے والیاں شیاں یا محبت والیاں شیاں؟ اساں انہاں نال لڑائیاں بنائیاں ہوئیاں۔ تے فرمایا، اس راتی بھی انہاں لوگاں نی بخشش اور مغفرت دے دروازے بند ہونے۔ انہاں واسطے شب برات تے غیر شب برات برابر۔ اک گل اور آخری گل ایہہ یاد رکھے، اج کل سوشل میڈیا نا دور ہے، اک بحث چلنی پئی، او جی نفل آون کہ کوئی نہیں، حدیث صحیح وے کمزور ہے۔ حدیث کمزور بھی ہووے، اگر بہت ساریاں حدیثاں تاں انہاں حدیثاں تسی مکمل رد نہ کر سکنے۔ سالے بعد ہک رات آنی، جس راتی تے بندے کجھ نہ کجھ توبہ کرینے، اللہ اگے رونے، اگوں وت ڈاکو بیٹھے راہ تے، بھئی شالا ہن مسیتیں نہ وڑن، کوئی نہ، کوئی نہ، کوئی نہ، کوئی نہ۔ خاص طور تے جیہڑے غیر مقلد ہن نا، انہاں دا تاں ہور کم ہی کوئی نہیں۔ نفل کوئی نہ ہوئے، قربانی کوئی نہ ہوئے، صدقہ کوئی نہ ہوئے، خیرات کوئی نہ ہوئے، 20 رکعتاں کوئی نہ نے۔ دین وچوں کپنا انہاں نا کم ہے۔ بس دین ہتھوں وی کپ دیو، ہتھوں وی کپ دیو، ہتھوں وی کپ دیو۔ او ظالمو، شکر کرو کوئی سالے بعد گناہگار مسیتیں وڑنا پیا، کوئی اللہ کول توبہ پیا کرینا، معافی پیا منگنا۔ تسی اگوں کیوں تالے لا کے بیٹھے ہو؟ اللہ تعالیٰ کول توبہ کرو۔ اس ای رات ایجھی عبادت کوئی نہیں جیہڑی عبادت کوئی اللہ تعالیٰ اس تے مقرر کیتی بھئی ایہا کرنی۔ کئیاں تلاوت نا شوق ہے، تلاوت کر گھنے، دعائی نا شوق ہے، دعا منگ گھنے، نفل نا شوق ہے، نفل کر گھنے، درود پاک نال دل لگنا، تے ہک رات اللہ دے دیو نا، بھئی اللہ ای رات کفتہ توں گھن کے فجری توڑیں محبوب تے میں درود پڑھساں۔ ہاں جی، تریا کلمہ، پہلا کلمہ، استغفار ہے، جس شے تے طبیعت ہے، او نیکی کر گھنو، اللہ تعالیٰ معاف کرنے والے ہن۔ کے پتہ ساڈے زندگی بھر نے گناہ ہکی راتی وچ معاف ہو۔ تے اللہ کریم ہن، انہاں نے کرم توں کوئی بعید وی نہیں۔ ہک بندہ ہے نا، بس ٹائم وی ہویا پیا، گل دماغ وچ آ گئی، حضور نی خدمت وچ آیا تے حال حال کر کے ترے واری آکھنا، وا ذنوبا، وا ذنوبا، وا ذنوبا۔ ہائے میرے گناہ، ہائے میرے گناہ۔ چنگا دور ہے نا، لوگ گناہاں نی وجہ توں رونے ہونے۔ ہائے میرے گناہ، ہائے میرے گناہ، ہائے میرے گناہ۔ آپ فرمایا، بھائی، گناہ گناہ کرنے نال تاں گناہ معاف نہیں ہونے۔ میں تو ہک گل آکھنا، او آکھ۔ اس آکھیا، جی دسو۔ آپ فرمایا، ایہہ دعا پڑھ، اللہم مغفرتک اوسع من ذنوبی ورحمتک ارجی عندی من عملی۔ صرف دو جملے، اللہم مغفرتک اوسع من ذنوبی۔ میرے ربا، میں وی بڑا گناہگار ہاں، پر جتنا مرضی گناہگار ٹکا رہواں، میرے گناہ تہاڈی بخشش تے مغفرت توں ودھ تاں نہیں سکدے۔ میں جتنے مرضی ودھا آواں، جتنے وی ودھا کے آنا، تہاڈی بخشش اس توں وی ودھیک ہے۔ انج گل ہے کہ نہیں جی؟ سبحان اللہ۔ حضور دسن تے وت کہیں ہوری دعائی دی لوڑ ہی نہیں۔ جنہاں سائیاں جیہڑی دسی وئی، اس اللہ تک پہنچنے نے سارے راہ تکے وے۔ اسی منگسائیاں پتہ نہیں 50 جائیاں تے اڑسی، کدے اتھے پھسی پئی، کدے اتھے پھسی پئی۔ ایہہ دعا وے جیہڑی سدھی پئی وینی، کیونکہ جس دسی، اس نیاں دسیاں ہوئیاں کئی ویلے وی کدائیں پھسنیاں نہیں۔ ہاں جی، حضور دسے نے پئے۔ فرمایا، انج آکھ، اللہم مغفرتک اوسع من ذنوبی۔ اے اللہ، تہاڈی بخشش میرے گناہاں نالوں زیادہ وسیع ہے۔ ورحمتک ارجی عندی من عملی۔ میں جتنے عمل پیا کراں نا، میں اپنے عملاں تے اتنی ہارڈ نہیں جتنی تہاڈی رحمت تے ہارڈ ہے۔ میں توبہ کر کے آکھاں، میں توبہ کر کے دی نہ، میری توبہ، میری نماز، میرا روزہ کجھ وی نہیں۔ نہ میں تولا، نہ میں ماسا۔ گل رتیاں تے آئی ہو، رتی ہوواں ونج رتیاں تلاں، او وی پوری نائی ہو۔ میں تے جنے رتی وی نہ، تولا وی نہ، ماسا وی نہ، میں پا وی نہ، سیر وی نہ، چھٹاکی وی نہ۔ وزن تے تول ونج پورا ہوسی باہو، جداں ہوسی فضل الہی۔ ہاں جی، وزن تے تول تاں تاں پورا ہوسی، جے رب آکھسی کہ تہاڈی میری ترکڑی وچ ای قبول ہو گئی، بس، ونج توں۔ اللہم مغفرتک اوسع من ذنوبی ورحمتک ارجی عندی من عملی۔ اس آکھیا، حضور فرمایا، ہک واری وت آکھ۔ اس وت آکھیا۔ آپ اس وی ترے واری آکھیا نا، وا ذنوبا۔ حضور ترے واری دعا پڑھوائی۔ فرمایا، وت پڑھ۔ تری واری وت پڑھی۔ ہائے رحمت والا نبی تے رحمت دیونے والا میرا رب۔ جیہڑے وی او ترے واری پڑھ رہیا نا، آپ فرمایا، قم قد غفر اللہ لک، اٹھ ونج، تہاڈے سرے توں پیراں تک نے سارے گناہ میرے رب معاف کر۔ ہاں جی، او ظاہر ہے جی حضور پڑھوانے پئے تے پڑھنے والا اخلاص نال پڑھنا پیا تے ترے واری وچ ہی کم بن گیا۔ میں تے تساں ایہہ تک ہی نہیں دسنا کہ اٹھ ونج، تہاڈے معاف ہو گئے، لیکن اگر یقین کر کے میں تے تسی وی پڑھساں تے وت اس دی رحمت انج نہیں کہ اپنے زمانے والے واسطے تے سفارش کرے تے ساڈے واسطے سفارش نہ کرے۔ اگر ڈھڈوں اسی وی پڑھساں تاں اساں وی آکھیا ویسی، ونج، اٹھ ونج، اللہ تہاڈے گناہاں وی معاف کر دے۔ اللہ تعالیٰ عمل نی توفیق دے۔